افغانستان دا شہر کابل کابل دی گلی دے اندر ایک چھوٹی جی بچی کافرہ دی دودھ لین واسطے بازار جا رہی انہیں بیکھیا کہ بازار چ رش بڑا ہے تے او بچے تو انہوں پتہ رش بیکھ کے تے بھول جاندے نے گھروں کام کیڑے آئے ساں بچی قریب آ کے ایک بابے نو کہندی بابا جی ایتھے کی ہے تے بابا جی کہنے لگی تیے ساڑھے پیر آئے ہوئے نے بیٹی ساڑھے بے مرشدہ چپ لوے پیرہ والا بولے بیٹی ساڑھے پیر آئے نے بچی کافرہ دی انہوں نہیں پتا پیر کی ہوندہ ہے تے مرید کی ہوندہ ہے کہنے لگی بابا جی پیر کی ہوندہ ہے تے بابا جی فرمان لگے آ بیٹی میں تینوں پیر وکھائی دے وہاں پیر کی ہوندہ ہے بابے نے انج کر کے اشارہ کیتا بچی اشارے دے پیچھے نگاہ لے کے گئی تے جتھے جا کے انگلی تے اشارہ رک گیا نا بچی دی نگاہ اس چہرے تے پئی اتنا حسین چہرہ اللہ دینا اذا رؤ ذکر اللہ اور جنہوں ویکھیے تے خدا یاد آ جائے ایڈا سونا چہرہ اور بابا کونے نقش بندیاں دا پیشوا او یار او ولی جدہ نام ہی نقش بند شہن شاہ نقش بند شاہ نقش بند در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت خواجہ خواجگاں امام الاولیاء حضرت خواجہ بہاؤدین نقش بند بخاری رحمت اللہ علیہ او بابا جڑا جیدے دل وال ویکھ دے او دے دل اتے اللہ نقش کر دیندے ایک دن ایک کمیار دے کولو گزرے تے وہ برتن پہ بنا کے نہ تے رکھے مٹی دے برتن مٹی دا ڈھیر ہوئے نا مٹی دا ڈھیر ہوئے تے 100 سال بھی پیار ہوئے تے ڈھیر دا ڈھیر ہی ہے تے جے انہوں کمیار لے جائے پھر وہ کمیار اس مٹی نو گو کے یا تو دا پیالہ بنا دے گا یا ہانڈی بنا دے گا یا دا طباق بنا دے گا یا کنالی بنا دے گا کو سونا جا ضرور تے برتن بنا دے گا کو سونی جی شے بنا دے گا پتہ چلیا جی مٹی اوتھے ہی پئی رہندی تے مٹی دی مٹی سی ڈھیر دا ڈھیر ہی سی پر جدو ہاتھ لگی نا کاریگر دے انہیں کو سونی جی شے بنا دیتی بندیا تمہیں مٹی دا ڈھیر ہی ہے نا پیا رویں تے ڈھیر ہی ہے تے جے کاریگر دے ہاتھ لگ جے تے اب ایکڑیاں سونیاں شاواں بنا دیندا ہے یہ ہاتھ کاریگر دے لگ جائے ہاتھ کاریگر دے لگ جائے تے پھر سونی جی شے بنا دیندہ ہے دعا کرو کسے کاریگر دے ہاتھ لگ جائیے کسے کاریگر دے میرے بابا جی تاجدار چورے شریف میں فرمان دے سن پترا جنہوں سائیں ویکھ چھڑے انہوں سارے ہی ویکھ دے لیں جنہوں سائیں ویکھ چھڑے انہوں سارے ہی ویکھ دے لیں او کمیار برتن بنا رکھی جاوے تے شہنشاہ نقش بند کول کھلو کے جیڑے برتن وال انج نظر کرنا اس برتن دے اتے لکھا ہوئے اللہ ہو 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 اللہ دا آواز آیا وے کلی فقیر دی چھو حضرت شہنشاہ نقش بند جیڑے برتن وال جھاتی مارن ہو دیتے لکھا ہوئے اللہ ہو حکم میار نے دیکھا نا تے پکار کے کہنے لگا اے نقش بند عالم نقشے میرا ببند نقشے چنا ببند کے گوید نقش بند کہنے لگا سونے جب مٹی دے پیالے تے لکھ سکنا ہے تے مامی تے مٹی دے بنے میرے تے بھی لکھ ایک کی نگاہ کی تھی تو دل تے اس میں اللہ ذات نقش کر دیتا اس تو لوگاں نے آکھا نقش بند او بابا نقش بند انہیں اینج اشارہ کر کے آکھا او پیر ہوندے نے بچی جدو نگاہ دوڑائی نا تے ایڈا سونا بابا وے کے دوڑ کے قریب آئی تے قدمی ڈھے پئی تے کہنے لگی بھی ایڈا سونیا بابا وے تو کون ہے وے فرمایا بیٹی میں اللہ دا ولی میرا نام بہاؤدین نقش بند بخاری ہے میں بخارا شریف تو آیا تے بابا جی لوگ کون کیوں کٹھے نے فرمایا دیئے میرے مرید نے کہنے لگی بابا جی پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ ہے بابے نے ایک جملے تھی سارا تصوب بیان کر دیتا تے آپ نے فرمایا دیئے جدو کسے دے مرید ہو جائیے نا پھر کدے حیاتی چاوکھا پارا ویلا آ جاوے تے آواز ماریے تے پیر کم آ جا دے بچی کافران دی کہن لگی بابا جی پھر اوکھا ویلا تے آ ہی جاندہ ہے تے منوں بھی مرید نہیں بنا لیں دے
بابا جی نے کلمہ پڑھا کے بچی بیعت کر کے فرمایا تو مریدنی تے میں تیرا پیر. بچی ٹرن لگی تے کہنے لگی جی اوکھا ویلا آیا تے بلاواں گی تے پھر آؤ گے نا. فرمایا دیئے کدے اوکھا ویلا آیا تے بلاویں پھر اسی آ جاواں گے. بچی گھر چلی گئی تے خواجہ صاحب بخارا شریف واپس چلے گئے. سائیں دی نظر سولی ہوئے رب عروج بڑے دیندہ ہے. بابے دی نظر سولی ہوئی تے بچی نو بادشاہ دے محل نوکری مل گئی. چند دنہ چ بچی سارے نوکران دی سردار دے ہیڈ سرونٹ ہو گئی. بکری نوکرہ حسد کیتا اے بعد چاہ کے ساڑی سردار ہو گئی تے ہونو نا انہوں نوکری تو مزول کرائیے. بادشاہ دا ہیریاں دا ہار چوری کر کے بچی دا نام لگا دیتا گیا. چھوٹیاں گوائیاں نہ بچی دا جرم ثابت ہو گیا. بادشاہ نے بچی نو سزائے موت دے دیتے کہ محل دی اوپر والی چھت تے لے جاؤ تے بچی نو دھکا مار دیو. بچی روے تے کرلاوے تے آکھے میں چوری نہیں کیتی, میں پیراں والی ہاں, میں چوری نہیں کی. گرامی قدر حضرات بچی رو کے کہنے لگی میں پیراں والی ہاں, میں چوری نہیں کیتی. پر سنن والے کوئی نہیں. بچی نو جدو سزا دا ویلا تے اکھیاں تے پٹیاں باندھ کے محل دیاں سیڑھیاں چڑھان لگے نا تے بچی نے پہلی سیڑھی تے قدم رکھا تے بچی نو بابا یاد آ گیا. بچے نو یاد آیا کہ بابے آکھا سی تھی اوکھا ویلا آیا تے بلائی اسی آ جاواں گے. عشق نے آکھا بابے نو آواز مار. عقل نے آکھا آواز تے مار دے ماں پر کتھے کابل تے کتھے بخارا. بابا ہونے دی جلدی کیویں آوے گا. عشق نے رہبری کی تھی آکھا تو آواز تے مار, تو آواز تے مار. نوجوانوں بچی نالے مار دیئے سیڑھیاں چڑھ دیئے نالے آوازہ دے کے پکار کے کہنے لگی وے پاپا جلدی آ جاؤ. رو کے کہنے دیئے وے پاپا اوکھا بیلا آگے جلدی آ جاؤ. کہنے لگی پاپا تو یا کھیسی بلائی میں آ جاؤں گا. نالے سیڑھیاں چڑھ دیئے نالے رو کے کہنے لگی پاپا میری جان چلی آیا آ جاؤ. جی آج نہ آیا ہوں لوگا میں نے مارنے نے انہاں سنیاں دا پیر کوئی نہیں. کہنے لگی وے پاپا جلدی آ جاؤ. اجے پاپا نہیں آیا بچی محل دی چھت دے آ گئی. انہیں بخارے والے چہرہ کیتا کہنے لگی ایک باری آ جاؤ جی ایک باری آ جائے تیرا جاندہ کچھ نہیں میرا کم کن جاندہ آئی. اجے بھی بابا نہیں آیا. ظالمہ بچی نو دھکا ماریا بچی زمین والی آ رہی. انہیں آخری چیخ ماری کہ چیخ مار کے کہنے لگی ہنتی آ جاؤ. بابا نہیں آیا. بچی چیخ مار کے بے ہوش ہو گئی. بچے تو زمین پہ ڈگن لگی. کسے دیر ہاتھاں نے چک لیا ہے. بچی نے پٹی کھول کے بیکھے آؤ اگے خواجہ بہاؤدی نقشبند بخاری کھڑے نے. کہنے لگی بابا بخاری ویڈی جلدی کی میں آگے ہیں. فرمایا دھیے تو مریدنی ہے میں پیرا